حمد و ثناء اور درود و سلام دے بعد سامعین محترم، میرے ذمے ٹیلی فون کر کے جو عنوان لگایا گیا رات کہ تسی شان اہل بیت بیان کرنا، اے والا کیویں ہو سکتا ہے؟ جیڑا بندہ نبی رحمت علیہ السلام نال پیار کرے اور آپ دی آل تے آپ دے اہل بیت نال پیار نہ کرے، اے والا کیویں ہو سکتا ہے؟ اے تے ایویں ہی ہے جیویں کو بندہ کہے بھی مینوں پھول بڑے چنگے لگدے نے پر انہاں دی خوشبو چنگی نہیں لگدی۔ اے تے ایویں ہی ہے کوئی بندہ کہے بھئی مینوں سورج بڑا چنگا لگدا ہے پر او دیاں شواواں مینوں چنگیاں نہیں لگدیاں۔ اے تے ایویں ہی جویں کو بندہ کہے بھئی مینوں چاند بڑا چنگا لگدا ہے پر چاند دی چاننی مینوں چنگی نہیں لگدی۔ میرے بھائیو، ایک کیویں ہو سکتا ہے کہ ایک مسلمان اپنے محبوب علیہ السلام نال محبت بھی کردا ہے، پیار بھی کردا ہے اور آپ دی اہل بیت نال محبت نہیں کردا؟ اور نبی رحمت علیہ السلام نے فرمایا، لوگو جامعہ ترمذی دی حدیث ہے، میرے وال توجہ رکھو، میں تقریر شروع ہو گئی ہے بس جلدی تھوڑے منٹاں ہی ختم کر دینی انشاءاللہ، خان صاحب دے نماز پڑھ دیں۔ فرمایا، لوگو اپنے اللہ دی عزت احترام کرو، اکرام کرو، اپنے اللہ دی قدر کرو۔ کیوں؟ تسی اپنے اللہ دیاں نعمتاں کھاندے ہو، وہ تہاڈا خالق و مالک ہے۔ اور فرمایا، لوگو میری عزت احترام اکرام کرو کہ مینوں اللہ دی ذات نے نبی بنا کے بھیجے ہے۔ اور پھر آپ نے فرمایا، لوگو سنو میرے اہل بیت دی عزت احترام کرو کیونکہ وہ میرے گھر والے ہیں۔ نبی رحمت علیہ السلام دے اہل بیت، آپ دیاں بیویاں، آپ دے بولو یار تسی تے تھوڑا تھوڑا بولو، گل جو مکانی ہے، بیویاں اہل بیت، آپ دیاں بیٹیاں اہل بیت، نبی پاک دے خاندان دا ہر او فرد جن نے کلمہ پڑھے ہے او اہل بیت ہے۔ آل عقیل، آل جعفر، آل علی، آل عباس، اے سارے کی نے اہل بیت نے۔ اور چونکہ تسی کیا کہ اہل بیت وچوں حسنین کریمین دا تذکرہ کرنا ہے تو میں انشاءاللہ چند منٹاں اندر انہاں دی شان عظمت تے فضائل عرض کرنا چاہنا۔ حسنین کریمین دی شان اے وے، عظمت اے وے، مقام اے وے، انہاں نال نبی پاک علیہ السلام نو محبت اینی، پیار اینے۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرماندے نے، ایک دن نا میں نبی پاک علیہ السلام دے کول آیا تے میرے محبوب علیہ السلام نے چادر لئی تے این چادر حرکت کر دیئے تے چادر ہل دیئے۔ میں پوچھیا، سونے ہو اس چادر وچ کی ہے؟ اس چادر دے تھلے کی ہے؟ اے چادر کیوں ہل دیئے؟ تو میرے محبوب علیہ السلام نے اے چادر مبارک ہٹائی، حضرت اسامہ دے نے نبی پاک دی گود ایک سیر تے حضرت امام حسن بیٹھے سن، ایک سیر تے حضرت امام حسین بیٹھے سن رضی اللہ تعالیٰ عنہما۔ تے میرے محبوب علیہ السلام فرما دے نے اینج نال چادر ہٹائی تے فرمایا، اللہ اے میرے نواسے میں اینا نال بڑا پیار کرنا وا، اللہ تسی بھی اینا نال پیار کرو۔ اللہ جیڑا اینا دوواں نال پیار کرے عرشاں والیا تو او دے نال بھی پیار کر۔ میرے محبوب علیہ السلام کی فرما رہے تو جو اللہ میں اینا نال پیار کرنا وا، اللہ تسی بھی اینا نال پیار کرو۔ اللہ جیڑا اینا دوواں نال پیار کرے، جیڑا اینا دوواں دی عزت کرے، جیڑا دوواں دا جناب احترام اکرام کرے، اللہ او دے نال بھی پیار کر۔ اللہ اکبر کبیرہ۔ تے میرے محبوب علیہ السلام کہتے میرے محبوب علیہ السلام سفر تو آ رہے نے، صحابہ کرام نال نے ویکھیا کیے میرے نبی دا نواسا حضرت امام حسین اینج جناب بازار وچ پیا کھیلدا ہے۔ میرے محبوب علیہ السلام وال نواسے حسین نے ویکھیا دوڑ لا دیتی ہے، ادھر نانے نے بھی جناب اپنی سپیڈ تیز کر دیتی ہے، آئے
ایک ہاتھ اینج کر کے میرے وال ویکھیا جے سر دے نیچے گدی چ رکھیا ایک ہاتھ ٹھوڑی تے رکھیا نالے میرے محبوب نے رخسار تے پیار کیتا نالے میرے نبی نے بوسا لیا تے نالے میرے آقا فرماندے نے حسین منی و انا من الحسین حسین میرے وچوں تے میں حسین وچوں حسین میرا میں حسین داواں اللہ اکبر کبیرہ اگر ایدی بھی ونڈ کرا کہ آقا نے انج کیوں آکھیا پر اینی گل ہی سمجھ لو آقا فرماندے نے حسین میرے چوں میں حسین چوں کہ نبی پاک نو انہاں نال محبت نہیں ہے پیار ہے تو جو فرمائیے ذرا میرے او تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صحیح بڑی معروف حدیث ہے آپ خطبہ جمعہ ارشاد فرما رہے ہیں کہ اینج کر کے حسنین کریمین آ گئے میرے محبوب علیہ السلام نے ویکھیا چھوٹے چھوٹے حسنین کریمین ڈگ دینے اٹھ دینے تے ڈگ دینے میرے محبوب نے اپنا ممبر پاک چھڑ دیتا میرے آقا گئے نے ممبر پاک چھڑیا خطبہ چھڑیا میرے محبوب علیہ السلام نے حسنین کریمین نو چک لیا تے ممبر پاک دے دوبارہ جلوہ فروز ہوئے تے میرے آقا فرماندے نے جمعہ پڑھا رہے آسا پر کی کراں حسنین نو ڈگ دیاں وے کہ نہیں رہ سکیا کی کراں حسن و حسین نو اٹھ دیاں ڈگ دیاں نہیں ویک سکیا میرے کو ریا نہیں گیا میں ممبر چھڑیا کہ جناب اٹھا کے لے آیا وہاں وہ روایت بھی تسی سنی ہے میرے آقا نماز پڑھا رہے نے کہ حضرت امام حسین رضی اللہ تعالی ان اے جناب میرے آقا سجدے ٹر گئے ایک کندیاں تے چڑھ کے نانے دے کندے نو جناب کھیل والا میدان بنا لیا تے نانا سجدے تے گیا امام الانبیاء علیہ السلام سجدے تے پہنے نواسا گردن تے چڑھیا تے کھیلی جاندہ نبی دے یار آندے نے میرے محبوب علیہ السلام نے سجدہ ہی لمبا کر دیتا میرے محبوب علیہ السلام نے سجدے دا ٹائم ہی ودا دیتا کدی ایڈا لمبا سجدہ نہیں ہویا جدوں کھیل کے گردن تو اٹھے پھر میرے محبوب علیہ السلام نے سجدے تو سر اٹھایا میں جڑی بات عرض کرنا جانا میرے محبوب کتے ممبر چھڑ کے اٹھا رہے نے تے کدی جناب سجدے لمبے کر رہے نے حسنین کریمین واسطے رضی اللہ تعالیٰ نوما تے اینا دیاں شانہ تے اینے عظمتہ تے اینے میرے اتواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن نا اپنے گھر دے اندر اپنے ویڑے تے اپنے سین اندر حضرت امام حسن تے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہما انہاں دوواں دی نا کشتی کران لگے اماں دی فاطمہ زہرا بھی نے کشتی کران لگے جدوں کشتی ہون لگی نا کھیلن لگے تے میرے محبوب علیہ السلام 10 دن جویں جائیے نا جناب کشتیاں دے کھاڑے یا کوئی ویڈیو دیکھو تے کئی بندے کنے تگڑا ہوئی چھڑی نا جتھے ہاتھ پہ گئی چھڑی نا اپنے اپنے کھلاڑی نو تے میرے آقا فرماتے نے خود یا حسن حسن ایتھوں پھڑ حسن چھڑی نا حسن ہون قابو کر ایویں کہہ لو تے اماں دی فاطمہ زہرا سلام اللہ علیہ عرض کر دیاں نے ابو جی حسن بڑا بھی ہے تے جناب حسین چھوٹا ہے حسن نو کہہ رہے ہو خود یا حسن حسن پکڑ یار حسن پھڑ میرا پتر تے حسین نو کیوں نہیں کہیں دے تے میرے محبوب علیہ السلام فرما دینے فاطمہ تینوں نہیں پیا دسدا فاطمہ تینوں نہیں پتا لگنا کیونکہ میں نبیاں اے بہتیاں گلاں انجدیاں ہوندیاں نے جو صرف نبوت دا خاصا ہوندا ہے فاطمہ تینوں نہیں دسدا او سامنے فرشتیاں دا سردار جبریل امین کھڑا ہے میں کہہ رہا ہوں خود یا حسن فرشتیاں دا سردار تے امام جبریل کہہ رہا خود یا حسین خود یا حسین حسین قابو ہو یار حسین انج کر کے پکڑ تو جو فرمائیے یار میں جڑی بات عرض کرنا جانا وا اور لوگو جنہ دے کھیل اندر بھی فرشتیاں دے سردار جبریل آن بھلا انہاں نال محبت کیوں نہ کریے انہاں دا احترام کیوں نہ کریے او یار والا انہاں دا اکرام کیوں نہ کریے انہاں دی عزت دی گل کر دیو انہاں دا احترام نہ کریے میرے او تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد
محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میری آقا نے نا گلنا جلدی جلدی مکا دیا. ایک دن چادر لئیے حسنین کریمین مولا علی پاک اما فاطمہ زہرا انہاں سارے نو چادر دے تھلے لیا تے فرمایا لوگو اے میری اہل بیت نے نال میری آقا فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اے میری اہل بیت نے کتی آقا فرماتے ہیں آیت مبالغہ پڑھ کے دیکھو ندعو ابناءنا و ابناءکم. اوے آؤ اپنے پتر لے کے آؤ. میں اپنے پتر لے کے آ گیا. حسنین کریم مینو کتے چادر دے تھلے کہہ رہے نے اے میرے اہل بیت نے کتے کہہ رہے نے اے میرے پتر نے. اور سنو میرے محبوب علیہ السلام دے ایک صحابی کو نا حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی ماں نے ایک دن پوچھیا حذیفہ نبی پاک علیہ السلام کو کدوں گدا گئے اے جی انہیں دنوں چڑکیا گیا کیوں نہیں جا تے جا کے نا میرے واسطے نبی پاک کو دعا کروائیں. کی کروائیں؟ دعا کروائیں. حضرت حذیفہ اندرے میں آیا نبی پاک علیہ السلام نال ملاقات ہوئی ہے تے میرے محبوب علیہ السلام فرماتے ہیں حذیفہ جان لگے حذیفہ اختصار نال. میں کہا جی حذیفہ. فرمایا حذیفہ اللہ تینوں بھی معاف کرے تے اللہ تیری ماں نوں بھی معاف کرے. ماں نے کیا سی دعا کروائیں کیا ہی نہیں. اللہ تینوں بھی معاف کرے اللہ تیری ماں نوں بھی معاف کرے. کہ نال میرے آقا فرماتے ہیں حذیفہ گل سن لے یار گل سن لے. جی محبوب. فرمایا حذیفہ اج اللہ دے آسمان تو ایک ایسا فرشتہ آیا جیڑا اج تو پہلے رب دی زمین تے کدی نہیں آیا اج دے بعد بھی رب دی زمین تے دوبارہ نہیں آئے گا. اللہ پاک کو اجازت لے کے آیا مینوں سلام کرن واسطے آیا تے نال ایک پیغام لے کے آیا ایک بشارت لے کے آیا خوشخبری لے کے آیا میرے واسطے. محبوب کیے فرمایا اے فرشتہ آیا انہیں سلام کرنے دے بعد کیا سونےو تو آڈے نوازے حسنین کریم مینوں اللہ نے جنتی نوجوانہ دیاں سرداریاں عطا کر چھڑیاں نے. ویا سیتے مصطفیٰ دے انہا یاراں دا ادب احترام کرنے ہیں دفاع کرنے ہیں عظمت بیان کرنے ہیں جنہاں نو رب نے جنتی آکھے ہے انہاں نال بغض کیویں رکھ سکنے ہیں اور جڑے جنت دے بادشاہ تے جنت دے سردار نے. لیکن سنو منن وچ فرق ہے. عیسائی سانوں آندے نے تسی عیسیٰ علیہ السلام نو نہیں مندے اسی آنے مننے ہاں. اوے اللہ دے نبی نے مریم صدیقہ علیہ السلام دے بیٹے نے اللہ نے بغیر باپ دے پیدا کیتا ہے رب دے نبی نے. وہ آندے نے انج نہیں جویں اسی آنے ہاں اویں منو اسی آنے ہاں کیویں منیے. وہ آندے نے منو بھی اللہ دا پتر ہے اللہ دا یا اللہ دی ذات ہے مریم صدیقہ تے عیسیٰ علیہ السلام تینے اکو کچھ نے یا تینہ جو کوئی نعوذ باللہ ایک رب ہے. اسی آنے ہاں ایک گل من سکدے اسی آنے ایک گل نہیں من سکدے. لوگو اللہ ذوالجلال دی قسمیں حسنین کریم نبی دے صحابی بھی نے اور نبی پاک دے نواسے بھی نے جنتی بھی نے جنتی نوجوانہ دے سردار بھی نے. میں تے انہوں مسلمان ہی نہیں مندہ جیڑا حسنین کریم نال پیار نہیں کردا جیڑا انہوں دے بارے رائی دے دانے برابر بھی بغض رکھ دا. پر ایک گل سن لے جے تو کہیں مار نارا نظر تے نیاز حسین دی تے انج نہیں ہو سکدا. نیاز بھی اللہ دی نظر بھی اللہ دی جے انج مناوے کہ مولا علی نو مشکل کشا دا نعرہ مار اللہ دی قسم انج نہیں ہو سکدا. میرا مشکل کشا بھی اللہ حاجت رواوی حاجت رواوی اللہ. اسی غلب نہیں کر دے. امام زین العابدین نے خود کیا علماء بیٹھے نے مجلس کے اندر خطاب کر کے کہنے لگے لوگوں سنو ساڑی شام تے عظمت اونی بیان کرو جنی اللہ دے قرآن تے نبی پاک دے فرمانے تے غلب نہ کریا دے. اللہ ذوالجلال دی قسمیں اہل بیت دی عزت کرنے ہیں احترام کرنے ہیں لیکن انہاں دی شان غلب کر کے رب دے شریک نہیں بنا دے. انہاں نو جناب اللہ دے مقابلے کھڑیاں نہیں کر دے. اوکھے ٹائم انہاں نو پکار دے نہیں انہاں دے نا دیاں نظراں نیازاں نہیں کر دے. کیوں
اے نظر تے نیاز تے غیر اللہ دی پکار شرک ہے اسی پکار تے سور دے بھی پروردگار نوا نظرہ تے نیازہ بھی پروردگار تے نہ دیا ہوتی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی سونے دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے حسین گودے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا اہل بیت دا سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی سونے دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے او صبر بھی جس دے ناد کردہ کوئی نہیں صابر حسین ورگا سب کچھ لٹا کے نہ کیتی سیے اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین ڈاکٹر صاحب ماں حسین دی سونے دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے اللہ دی قسمیں اینا دیاں اینیاں عظمتاں اینیاں شانہ نے دیکھو نا ایک دن نا میرے محبوب علیہ السلام نماز عشاء دا ٹائم ہے شیخ تشریف فرمار ایج کر کے نا جناب بادل چڑھے بجلی آسمان تے چمک رہی اندھیرا چھایا ہویا ہے آقا فرماتے ہیں ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اور جا یار میرے حسین نو گھر چھڈ کے آ ذرا اندھیرا بڑا ہے میں کیا سونے ہو باہر بڑا اندھیرا آقا فرماتے ہیں جا یار چھڈ کے آ حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں انج کر کے امام حسین دی انگلی پکڑی ہے میرے وال تو جو میرے وال ویکھو مسجد جو باہر نکلے آواں آسمان تے اللہ نے ایک بدلی دی ڈیوٹی لا دیتی ہے اور چمکن لگ پیندی ہے اونی دیر تک چمک دی رہی ہے او جناب چمک دی رہی ہے جنی دیر تک کر نہیں پہنچ گیا خداوانا الحمدللہ رب العالمین